پی ٹی I دا چیئرمین، ڈپٹی چیئرمین سینیٹ دے انتخابات دے بائیکاٹ دا فیصلہ۔ پی ٹی I نے چیئرمین سینیٹ تے ڈپٹی چیئرمین سینیٹ دا انتخاب اسلام آباد ہائی کورٹ وچ چیلنج کر دتا۔ پی ٹی I دے پنج سینیٹرز دی جانب توں دائر درخواست وچ موقف اختیار کیتا گیا ہے کہ آئین دے مطابق سینیٹ اراکین دی کل تعداد 96 ہے، جیہدے وچ تمام صوبیاں نوں یکساں نمائندگی ہے۔ سینیٹ وچ خیبر پختونخوا توں 23 اراکین دی تعداد پوری نہیں۔ الیکشن کمیشن نے خیبر پختونخوا وچ سینیٹ انتخابات ملتوی کیتے نیں۔ چیئرمین اور ڈپٹی چیئرمین سینیٹ دا انتخاب ایوان دے اراکین دی تعداد پوری کرن تک ملتوی کر دتا جائے۔ تحریک انصاف نے چیئرمین سینیٹ دے انتخابات دے خلاف سیکرٹری سینیٹ نوں وی درخواست جمع کرا دتی۔ درخواست وچ سینیٹر زرقہ تیمور، سیف ابڑو، ملک ناز چترالی، فوزیہ ارشد تے سیف اللہ نیازی دے دستخط موجود نیں۔ عمران بشریٰ بی بی ملاقات نہ کران تے توہین عدالت دی درخواست دائر کرن دی ہدایت۔ سابق وزیر اعظم تے بانی چیئرمین پی ٹی I Imran Khan دی انہاں دی اہلیہ بشریٰ بی بی نال ملاقات کروان دے عدالتی حکم تے عمل درآمد کیس دی سماعت ہوئی، جتھے جسٹس میاں گل حسن اورنگزیب نے استفسار کیتا کہ عدالت دے حکم تے عمل کیوں نہیں ہویا۔ عدالت نے ایڈووکیٹ جنرل آفس نوں متعلقہ حکام توں رابطہ کر کے اج ہی آگاہ کرن دی ہدایت کیتی تے ایڈووکیٹ جنرل اسلام آباد نوں عدالت طلب کر لتا۔ سماعت دے آغاز تے جسٹس میاں گل حسن اورنگزیب نے استفسار کیتا کہ سانوں ہدایت دے نال درخواست نمٹا دتی سی، جیہدے وچ درخواست گزار دے وکیل عثمان گل نے جواب دتا کہ اسی ایسی عدالت دے حکم تے عمل درآمدی دی درخواست دتی۔ جسٹس میاں گل حسن اورنگزیب نے ریمارکس دتے کہ تسی توہین عدالت دی درخواست فائل کرو، اسی کارروائی کراں گے۔ کیویں عدالتی احکامات نوں نظر انداز کیتا جا سکدا ہے؟ وکیل عثمان گل نے استدعا کیتی ہے کہ عید تے ملاقات دی اجازت دین دا حکم دتا جائے تے ایہہ حکام دے اختیار وچ وی ہے۔ I am if the captive power plants تے گیس ٹیرف RLNG دے برابر کرن دا مطالبہ۔ I am F نے حکومت توں کیپٹو پاور پلانٹس لئی گیس ٹیرف وچ 1 جولائی 2024-25 وچ RLNG دی قیمت دے برابر اضافے دا مطالبہ کیتا ہے۔ تاہم وزارت توانائی دے سینئر حکام نے دسیا ہے کہ ملک دی صنعت جو کیپٹو پاور پلانٹس چلا رہی ہے تاں یقیناً ایس تے سخت ردعمل ہوئے گا، لیکن حکومت دے کول کیپٹو پاور پلانٹس لئی گیس دی قیمت RLNG دی قیمتاں دے برابر بڑھان دے سوا کوئی چارہ نہیں بچا، جیسا کہ CPPs دی کارکردگی 30 توں 35% ہے تے زیادہ تر CPPs سوئی سدرن نیٹ ورک وچ نصب نیں، جس دے گیس ٹیرف وچ اضافہ کیتا جائے گا۔ اپنے فیصلیاں دی مینوں بہت بڑی قیمت چکانی پئی، چیف جسٹس پشاور ہائی کورٹ۔ فل کورٹ ریفرنس دی تقریب نال خطاب کردے چیف جسٹس پشاور ہائی کورٹ جسٹس محمد ابراہیم نے کہیا ہے کہ اگر کوئی سائل سمجھدا ہے کہ ایس دے نال انصاف نہیں ہویا تے قیامت دے دن حاضر ہاں۔ 31 سال دے عرصے چ 15,000 فیصلے کیتے۔ جسٹس محمد ابراہیم نے کہیا ہے کہ 15,000 فیصلیاں چوں 509 فیصلے سپریم کورٹ وچ چیلنج ہوئے، انہاں چوں 279 نوں عدالت عظمیٰ نے برقرار رکھا۔ پچھلے کجھ عرصے چ اسی قانون دے مطابق فیصلے کیتے، مگر سانوں سیاسی جماعت نال منسوب کیتا گیا۔ ساڈے قانون دے مطابق فیصلیاں تے سیاسی جماعتاں دی جانب توں تنقید کیتی گئی۔ انہاں نے کہیا ہے کہ انہاں فیصلیاں دی مینوں بہت بڑی قیمت چکانی پئی ہے۔ اسی آئین تے قانون دے مطابق فیصلے کیتے نیں۔